یا اللہ ان اکھاں دے صدقے جن اکھاں نے تیرا دیدار بے حجاب بے حساب بے شمار بار کیتا ہے یا اللہ ساڑھے بابا حضرت پیر سید مستان شاہ سرکار حق بابا حضرت پیر سید قاسم شاہ بابا حضرت پیر عبدالرحمن شاہ بابا حضرت پیر سید عالم شاہ صاحب حضرت بابا حضرت جتنے اعلیٰ ساڑھے بزرگ جا چکے ہیں عبدالرحمن بابا یا اللہ ساڑھے جتنے کار بزرگ ہوتے بزرگیں جا چکے ہیں انہوں سارے اندے اپنا فضل دے کرم تو جان گلی گلزار فرمائے تو بنا دے فیوزات دے نال یا اللہ جتنے لوگ اس جشن دے وچکار شریک ہوئے ای جشن سرکار بابا مستان شاہ سرکار دی جڑا دلی خواہش ہے محبت ہے ساڑھے بابا جی نے مدرسہ ای ساری زمین 60 کنال زمین وقف کی تھی تو اسے نال بابا جی نے اپنی جیب جو 4 لاکھ روپیہ دیتا ہے چیزی بنیاد میرے پیسے تے رکھو آج اسی جڑی خواہش ہے یہاں وہ میرا خیال ہے انشاءاللہ نیت بادشاہ نے پوریاں کار دی تھی ہاں پوریاں کار دی تھی مدرسہ بھی مکمل ہو گیا انشاءاللہ ہون ایسے چڑھا تھا دا باغ بوی دا باغ دا گلون و نبا سمسور بھی دیکھے دا بلبلو چغار بوی منگ بنیو بلبلو چغار بوی منگ بنیو دلتا دم و قدم دوڑا پا حساب دی پل غلط دلار مذہب حسابا اے بابا جی سرکار حضرت قاسم شاہ سرکار دا اور فرمان ہوندہ ہے اسی بات بابا جی دا بھی ہے واقعی انہوں نے جکڑا آکھے چھے منگ بنیو وہ تو چلے گئے لیکن آج بھی موجود ہوں ساڑھے دلائن موجود ہوں مدرسے موجود ہوں تا قیامت تک اللہ انشاءاللہ سرکار بابا مستان حق بابا دا جڑی خواہش ہے انشاءاللہ اسی اللہ تعالیٰ یونیورسٹی بڑھا سی تو یونیورسٹی ای بلبلان نقل سنت عالم اسلام دیشکار عالم پاکستان نا عالم اسلام دیشکار بابا جی دا او گفتار انشاءاللہ چل درہ سی اللہ نیت باچاواں تحریک اس کے مصطفیٰ نو عروج عطا فرماوے ترقی عطا فرماوے میں ایتھو اسوانو آنو جتنے اپنے عقیدت مندہ نے بچن بے شک اتھے لے آؤ اللہ تبارک تعالیٰ انہوں سے بلبلان بڑھا سی سبحانو سوارانو جشن عید میلاد النبی مبارک ہوئے اللہ ساڑھی والدہ نو بھی جنت و فردوس نصیب کرے اس دی بھی خواہش ہے والد دی بھی خواہش ہے اللہ ایسا پایا تکمیل تک پہنچا دیتا تعمیرات تے آگے جڑے تعلیمات ہیں اللہ ساڑھا ایمان ہے ساڑھا یقین ہے تے یاد رکھو اکثر انیت باچہ میرا خیال ہے چاچے یونس پارک دیشکال طاہر قادری صاحب بھی ہے تے آگے کہ میں جڑی شاہ منو منگنو تے میلاد دے صدقے مانگنو تے تُسے بھی منگا کرو تے انشاءاللہ اللہ دوسرا میلاد آندہ ہے جشن میلاد سالانہ تو دے چلا نے اس دی امید پوری کی تھی دی آج ساڑھی یہ امید ہے کہ لوگ تو سن اگلا جشن میلاد آوے تو اللہ دے طالبان بھی ساڑھے عشق تے محبت والے طالبان عشق تے محبت عشق محبت رسول اللہ دا ہوئے وہ طالبان موجود ہو سن ربنا آتنا فی الدنیا حسنتا فی الآخرت حسنتا